بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم. صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، باہر قوم بے دڑک سب نے مال و زر دیا، کسی نے سلسلہ دیا، کسی نے نصف گھر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، خدا کے نام کے سوا جو کوئی تھا لا کے دھر دیا. صدیق یارو یاور محبوب کردگار، صدیق ہی سے ہے رسم محبت استوار. صدیق جب تک کسی دل میں نہ آئیں گے اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار. صدیق ہی خود ذات خدا نے کہا، صدیق ہی مصطفیٰ نے کہا، صدیق ہی علی المرتضیٰ نے کہا. لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے. جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے. چھری پھیر محبتہ ساریاں تے، ہو کملی والے تو فدا بیٹھے. روم چین فارس اب چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے. پسروری انہاں ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک الانام واسطے، جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب. او بھیا تھلے ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے. درود و سلام امام الحرمین سید الثقلین، امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے. تو صاحباب نے میرے تو قبل مسلک اہل حدیث دے عظیم ترجمان حضرت مولانا محمد عثمان شاکر حافظہ اللہ، اور انہاں تو پہلے جماعت دے بڑے ہی اچھے خطیب مولانا احمد حسن ساجد صاحب بڑے ہی اچھے انداز کے اندر انہوں نے بھی بیان کیتا ہے. اللہ انہاں میرے دو بھائیاں دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ قبول فرمائے. یہ قرآن و حدیث دیاں جڑیاں محفلاں نے، انہاں محفلاں نو عام محفل نہ سمجھیا کرو.
اٹھنا بیٹھنا یہ اچھی بات نہیں. اور یہ محفل ہوئے جدے اندر آسمان دے نوری ملائکہ بھی تشریف فرما دے. اور نبی علیہ السلام دی حدیث ہے، حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرماتے ہیں عن النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كاجر حاج تاما حجته. نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ مسجد کے اندر آیا نماز پڑھنے واسطے کرو نکلے ہے، لیکن وہ ذہن چ ارادہ لے کے نکلے ہے کہ نماز بھی پڑھنی ہے. تے اج مولانا احمد حسن ساجد صاحب آ رہے ہیں، پسروری صاحب، شاکر صاحب آ رہے ہیں، قرآن بھی سننا ہے، تقریر بھی سننی. لا یرید الا ان یتعلم خیرا، وہ خیر دی گل سیکھنا ہے، او یعلمہ یا خیر دی گل سکھانا ہے. نبی علیہ السلام فرماتے ہیں کان لہو کاجر حاج تامن حجتہ، اللہ سنن سنان والےاں نو سکھن سکھان والےاں نو مبرور مقبول حج دا ثواب عطا کر دے. حج کرنا کتنا اوکھا کام ہے، بول دے ہن تے تھانوں 15-20 لاکھ تو تھلے حج بھی نہیں ہوندا، بول دے حج کر کے بندے دا اپنا حج نہیں رہندا ہیں. حج دیاں بھی اگوں اے بی سی گریڈ ہے نا، کیوں جی بھائی شراز صاحب اس واسطے ہن تے پیسہ بھی چوکھا چاہیے تے اج گرمی کنی پئی، کنے حاجی جڑے نے وہ حج کردے ہی اللہ نو پیارے ہو. بہرحال اسلام دے ارکان جو سب تو مشکل ترین جڑا رکن ہے وہ حج ہے. تے نبی علیہ السلام فرماندے نے ایتھے تسی قرآن و حدیث سیکھن سکھان آئے ہو تے اللہ تھانوں مبرور مقبول حج دا ثواب عطا کر دے. تو اس واسطے بڑے ہی کامل استغراق نہ میری چند باتاں اور گزارشات نو ذرا سماعت فرمانا ہے. حضرت عثمان شاکر صاحب صحابہ دے متعلق ہی بیان کر رہے سن. میں ایک بات عموماً کہنا ہونا کہ صحابہ دی کوئی بھی عظمت اور شان بیان نہ کی جائے، انہاں واسطے اتنا ہی کافی ہے کہ وہ پیغمبر دے صحابی ہیں. جس طرح قیامت تک کوئی نواں نبی نہیں نہ آ سکتا، اس طرح قیامت تک کوئی صحابی بھی نہیں پیدا ہو سکتا. کیونکہ صحابی انہوں کیا جانتا ہے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرے پر انوار کو دیکھیا ہوئے پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی کہتے ہیں. اور پیغمبر دے چہرے نو ایمان دی حالت دیکھنا یہ کتنا بڑا اجر ہے. توجہ ایسا آ رہے گوڈے ذرا چھڈو. کوفے دی مسجد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ تشریف فرما نے، پیغمبر دے صحابی نے. اس طرح ہی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ یہ بھی تشریف فرما نے. ایک باروں آیا ہے کوفی ہے، ایک خارجی ہے، اس کا نام ہے قیس بن القمہ. مسجد کے اندر داخل ہویا جدوں نے پیغمبر دے صحابہ نو بیٹھے ہم ویکھیا نا تے اس خارجی نے حضرت علی نو گالیاں دینی شروع کر دی. کیونکہ ایک عربی کی کتاب در الصحابہ امام شوقانی رحمہ اللہ نے انہوں نے باب بنیا باب فضل علی ابن ابی طالب. حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان اور مقام تے انہاں باب بنے. او دے اندر ایک حدیث لے کے آئے امام شوقانی. اس حدیث دی راوی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. فاطمہ کہندیاں نے صبح صبح دا ٹائم ہے، میں چار پائی تے ایک پاسے میں بیٹھی ہاں، ایک پاسے حضرت علی بیٹھے نے سرانے والے، درمیان چ میرے ابا جی آگے بیٹھ گئے. ابا جی آتے نے علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالن بنن گے، ایک خارجی ایک راسی. راسی وہ لوگ نے
جنہ علی دی عقیدت دے اندر آن کے اینا غلو کیتا ہے کہ علی نو خدا دی سیٹ تے بٹھا دیتا ہے. حضرت علی دی عقیدت اور محبت دے اندر غلو کرن دی وجہ جس طرح یہودیاں نے حضرت عیسیٰ دا انتہا تو زیادہ ویر رکھے تے عیسائیاں نے حضرت عیسیٰ دی محبت اور عقیدت آن کے اینا غلو کیتا کہ حضرت عیسیٰ نے چوک کے اللہ دا بیڑا بنا دیتا ہے. عیسائی غلو کرن دی وجہ تو جہنم دا بالن بنن گے، یہودی ویر رکھن دی وجہ تو جہنم دا بالن بنن گے. اس طرح خارجی حضرت علی نہ بغض رکھن دی وجہ تو، کیونکہ جن نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا ہے کون سی؟ عبد الرحمن بن ملجم خارجی سی، جنہ حضرت حسین نو حضرت امیر معاویہ نہ صلح کرن دے عوض کوفیاں نے زہر دیتا، کون سن؟ خارجی سن. جلاء العیون کے اندر ملا باقر مجلسی نے لکھا ہے 18,000 خط لکھ کے حضرت حسین نو بلان والے کوفے دے خارجی سن. حضرت حسین دا خانوادہ میدان کربلا چ ذبح کرنے والے خارجی سن. یہ جلاء العیون چ ملا باقر مجلسی خود لکھتا ہے. اور حضرت حسین دا سر کٹ کے تھال چ پا کے عبید اللہ بن زیاد کے سامنے پیش کرنے والے خارجی سن. یہ خارجیاں نے حد تو زیادہ بغض رکھے. یہ بغض رکھن دی وجہ تو جہنم دا بالن بنن گے، رافضی غلو کرن دی وجہ تو جہنم دا بالن بنن. آپ نے فرمایا سی الفاظ نے حدیث دے حوالے دا ذمہ دار میں کہ میری امت دے اے شیعہ ہے، ولا تجالسوہ ولا تناکحوہ ولا تشاربوہ ولا تواکلوہ. انہاں دا کھانا بھی نہیں، پینا بھی نہیں، بہنا بھی نہیں، اٹھنا بھی نہیں، رشتہ لینا بھی نہیں، دینا بھی نہیں. وہ گل دی سمجھ آ رہی ہے کوئی نہ؟ جدو انہیں گالیاں دیتی حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ اشرا مبشرہ کے اندر انہاں دا 10واں نمبر ہے، جنہاں نو نبی پاک نے نام لے کے کیا سی ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ. کہنے لگے تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی من سب علی فقط سبنی، جنہیں علی نو برا بلا کیا انہیں مینوں محمد نو برا بلا کیا. جنہیں علی نو گالی دیتی انہیں مینوں محمد نو گالی دی. من ابغض علی فقط ابغضنی، جنہیں علی نہ بغض رکھیا انہیں میرے نہ بغض رکھیا. من آزا علی فقط آزانی، جنہیں علی نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا. جنہیں علی نو تکلیف دیتی انہیں مینوں محمد نو تکلیف دیتی. من احب علی فقد احبنی، جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی. ومن احبنی فقد احب اللہ، جنہیں میں محمد نہ محبت کی تھی انہیں اللہ نہ محبت کی تھی. فرمایا تو علی نو گالیاں دینے، علی دی تے عظمت ہی بڑی. پیغمبر دا داماد علی ہے، حسنین دا باپ علی ہے، شیر خدا علی ہے، فاتح خیبر علی ہے، فاتح خندق علی ہے، فاطمہ دے سر دا تاج علی ہے. تو گالی لے رہے ہیں. سن نبی دے ادنا دے صحابی دی عظمت مان نہیں. وہ خارجی اندر ادنا دے صحابی دی کینی عظمت؟ انہیں کہا سونے تے بیٹھ. یہ حدیث میں اپنے کنا نہ نبی پاک کو سنی ہے. حضرت سعید بن زید نو آندے نے خارجی. آقا نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے. عمر نو کینی سی؟ البدایہ امام ابن کثیر نے 1780 سال عمر لکھی ہے حضرت نوح علیہ السلام دی. 1780 سال ایک بندہ نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، عمرے کرے، قرآن پڑھے، صدقات و خیرات کرے، نیکیاں کرے. وہ دی 1780 سال عمر نوح دی عبادت ایک پلڑے. تے آقا نے فرمایا سی میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے. یعنی عمر نو دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا. عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. تو علی نو گالیاں دے. اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرمایا کردے سر تھوڑی پوری زندگی دی عبادت ایک پلڑے
اور تھوڑی جی دیر واسطے صحابی دا نبی کو بیٹھنا ایک پلڑے، اور آقا نے فرمایا سی احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پلڑے، تے میرے صحابی دا ایک مٹھ جاؤں اللہ دے راہ چ دینا ایک پلڑے۔ تہاڈا احد پہاڑ دے برابر سونا میرے صحابی دے ایک مٹھ جاؤں دا مقابلہ نہیں کر سکتا۔ اور نبی علیہ السلام نے فرمایا سی لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی، اس بندے نو جہنم دی اگ چھوئے گی بھی نہیں جن نے ایمان دی حالت چ مینوں ویکھیا، مس کرنا چھوئے دی نہیں، پھر ایتھے بس نہیں او رعا من رعانی، جن نے میرے ابو بکر نو ویکھیا انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی، جن نے میرے عمر نو ویکھیا عثمان و حیدر نو ویکھیا انہوں بھی جہنم دی اگ چھوئے گی۔ اور اگے آئیے آقا فرماتے نے توبہ لمن رعانی، توبہ او رعا من رعانی، خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا ہے، کالی جنت دی، توبہ ایک جنت دی درخت نہیں۔ محدثین نے لکھیا ہو ایک ٹہنی دی چھاں اتنی لمبی ہے 500 سال ایک گھوڑا دوڑدا رہے، توبہ درخت دی ایک ٹہنی دی چھاں دی مسافت نو پورے نہیں کر سکتا۔ فرمایا توبہ خوشخبری دے دیو، اگے کیا توبہ او رعا من رعانی، انہوں بھی خوشخبری دے دیو جنہیں مینوں ویکھن والے نو ویکھیا ہے، جنہیں ابو بکر عمر عثمان نو ویکھیا انہوں بھی جنت دی خوشخبری دے دے۔ اوے اگے تہاڈی واری آ گئی، آقا فرماندے نے جنہیں مینوں بغیر ویکھن تو منیا نا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری دے۔ قرآن اتردا ویکھیا جے، صحابہ نو دیکھیا جے، بدر ہوندی ویکھی جے، احد ویکھی جے، احد دی جنگ ہوندی ویکھی، بولو تے صحیح، قرآن اتردا ویکھیا، کچھ بھی نہیں ویکھیا، بغیر ویکھن تو ہی سارا کچھ منے۔ آقا فرماندے نے جنہ مینوں بغیر ویکھن تو منیا، اللہ نو بغیر ویکھن تو منیا، صحابہ نو بغیر ویکھن تو منیا، قرآن اتردا بغیر ویکھن تو منیا، جنہ کہ سارا ہی حق کے سچ پاک کے لا شک کے انہاں نو جنت دی 7 دفعہ خوشخبری دے۔ او تسی بڑے خوش نصیب ہو، صحابہ عام لوگ نہیں، یہ وہ نفوس قدسیہ نے جنہ دے بارے قرآن اعلان کر رہے ہیں۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا، دلاں دے تقوی دا امتحان لیا۔ اللہ امتحان دا لفظ سامنے آیا، اے جڑے نبی دے شاگرد نے اے کیڑے مدرسے چ پڑھدے رہے نے، اللہ انہاں دی یونیورسٹی کیڑی ہے، انہاں دا مدرسہ کیڑا ہے، تے اللہ انہاں دا معلم تے مدرس کون ہے، تے انہاں دا نصاب کی ہے۔ فرمایا قرآن پڑھتے جاؤ جواب آندا جائے گا۔ انہاں دا مدرسہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ دا مدرسہ بیت اللہ، اونچی بولو کیڑا مدرسہ؟ اللہ تانوں ساریاں نوں لے جائے، اللہ جڑے ہولی آمینہ دینی انہاں نوں بھی لے جائیں، اللہ انہاں ساریاں نوں مکے مدینے لے جا۔ اللہ مدت گزری ہے سکدیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا،
تیرے گھر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردا تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمراں نگان نو جی کردا میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہاں منرے چج کر کے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا گل بڑی کمال جے جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردا پھر کہہ دیو سبحان اللہ اللہ تھانو ساریاں نو مقام ملتزم نہ چمڑن دی توفیق دے پھر کہہ دیو اللہ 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 بابا جی مقام ملتزم دے قریب کھڑے نے تے پتہ کی آندے نے اللہ اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے کالا عمل نامہ جوانال دو لین دے تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا تیرے بنا کون میرے سچے خالقا ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائے کہ او سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے دل کردا تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سیدھا ہو لین دے اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے کوئی آکھے دا مدینے دی گل نہیں کر دے اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں جانا نا مدینے اسی مکے بھی جانے ہاں تے اونچی بولو ہنوادے نے مدینے میں کہا مدینے جائیے کیونکہ حج ہوندا ہی مکے چ سارے مناسک کتھے نے حج دے عمرے دے سارے مناسک کتھے نے مدینے چ زیارتاں نے مکہ بھی افضل مدینہ بھی ہو ساڈیاں روئے زمین تے بستیاں ہی دو نے ایک مکہ تے ایک مدینہ سانو تے تیجی بستی وارا ہی نہیں کھاندی آقا نے فرمایا تیناں جگہ تے جانا ثواب ہے مکے چ جانا ثواب رہنا ثواب آنا ثواب مدینے جانا ثواب رہنا ثواب آنا ثواب اقصی دے اندر جانا ثواب آنا ثواب رہنا ثواب بیت اللہ چ نماز پڑھن دا لکھ دا ثواب ہے مسجد نبوی چ نماز پڑھے گا 1000 نماز دا ثواب ہے اقصی چ نماز پڑھے گا 500 نماز دا ثواب ہے اور انہاں تیناں جگہ تو علاوہ کتے بھی بندہ جائے گا نا ثواب دی نیت رکھ کے جانا بھی شرک ہے رہنا بھی آنا بھی شرک ہے ساڈے کو تے مکہ مدینہ ہی ہے مکہ وہ شہر ہے جدے واسطے اللہ دے خلیل نے دعاواں کیتیاں نے مدینہ وہ شہر ہے جدے واسطے رب دے حبیب نے دعاواں کیتیاں کمال دی گل کیتی اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں دسا مدینے دا کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڈا بکریاں گاواں مدینے دیاں
اے شربت سندل کس کم دا اے پانی پین والا زمزم سن مسروری کولو اے شربت بزوری کس کم دا اے پانی پین والا زمزم دا اے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں انہاں دا مدرسہ بیت اللہ ہن معلم کون ہے فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین معلم تے مدرس محمد الرسول اللہ آئے ان پڑھاں دے وچوں نے امیاں دے وچوں نے آئے امی بن کے نے امیاں دے نگے بن کے آئے نے امی انہوں آندے نے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے امی کیا انہوں جاندا ہے جدا زمین تے استاد کوئی نہیں مائیکل ہارٹ ایک بہت بڑا مصنف عیسائی گزریا ہے انہیں دنیا کے 100 عظیم انسان کتاب لکھی ہے وہ فرنٹ دے اوتے مین ٹائٹل دے اوتے نا آمینہ دے لال دا لکھدا ہے آندا دنیا دا سب تو عظیم انسان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پوچھیا کیوں لکھی آئی آندا میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کسے دے 10 استاد کسے دے 20 کسے دے 3 ایک کی زمین تے ہستی گزری ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں آقا فرماتے ہیں انما انا بعثت معلما او لوگوں میں پوری کائنات دا معلم بن کے آیا ہوں معلم تے مدرس کون ہے محمد رسول اللہ کون ہے محمد صحابہ دا مدرسہ بیت اللہ تے معلم تے مدرس کون ہے محمد الرسول اللہ نے صاحب کی ہے کتاب اللہ پڑھنے والے کون نے اصحاب رسول اللہ امتحان لین والا کون ہے امتحان اللہ تے رزلٹ کیے رضی اللہ تے تبغہ کیے حزب اللہ جڑا نہیں مندا وہ پکا لعنت اللہ جڑا نہیں مندا وہ پکا دیکھ لے تو ان فیل ہوئے کے پاس ہوئے قرآن اندر اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم میں انہاں دیاں جیباں چجرے عظیم دے ٹکٹ پا دیتے ہیں تو پھر پاس دیاں گلاں کرنا ہے اجے بھی سمجھ نہیں آئی اج بھی ایتا طائف دے اندر عبداللہ ابن عباس دے نام نال لائبریری ہے اس لائبریری وچ پتھر پئے نے انہاں پتھراں تے ایتا عبداللہ بن عباس نے آپ لکھیاں نے جیڑیاں ایتا میں ہن لگا پڑھنے عبداللہ بن عباس نے انہاں پتھراں تے لکھیاں نے اج بھی موجود نے اللہ تینوں لے جے تے ویکھ کے آئی او کیڑیاں ایتا نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بأموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم سمجھیا یہ اجر عظیم اللہ کیوں دیتا ہی فرمایا انہاں دا نصاب عظیم ہے قرآن بھی عظیم ہے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِنَ
المثانی والقرآن العظیم، قرآن بھی عظیم ہے جن نے نازل کیتا ہے، او دا عرش بھی بولو بولو فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ۔ جنہیں نصاب پڑھایا وہ دے اخلاق دیاں واریاں آئیاں۔ اللہ فرماتے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ فرماتے ہیں وسطوان فیل ہو گئے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ قرآن بھی عظیم ہے تے اچھی بولو نبی دے صحابہ دا اجر بھی عظیم ہے، تو مندا نہیں۔ اے ویکھ لے پیغمبر دے یار وفادار او نے جنہ دیاں جیباں دے اندر اللہ نے اجر عظیم دے ٹکڑ پا دیتے نے۔ تو آنے فیل ہو گئے، قرآن آندہ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، یہ سارے ہدایت نے فلاح پا گئے۔ اولئک من الصالحین، سارے نیک نے۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ۔ اگلے دن ایک محدث کہن لکھیا سی انہیں صلوات دا معنی ہے رب اپنے نبی دے صحابہ دے تذکرے اپنے فرشتیاں چ بیٹھ کے کرتا ہے۔ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ، سارے ہدایت یافتہ نے۔ اولئک هم المؤمنون حقا اولئک هم المتقون اولئک هم الفائزون اولئک هم الراشدون اولئک سيرحمهم الله اولئک هم الصدیقون اولئک هم الصادقون اولئک كتب في قلوبهم الإيمان أولئك حزب الله۔ قرآن رات مکجے قرآن نہ مکے، قرآن ہی پڑھی جائیے نا، نبی نے صحابہ دی شان مکدی نے۔ اللہ دے نے رضی اللہ عنہم، میں اینا تے راضی ہے میرے تے راضی۔ ذرا غور کرو، چھوٹی ڈگری ہے، 1,24,000 کمو پیش انبیاء دنیا تے آئے نے، کسے نبی دے صحابی نو اے ڈگری نہیں ملی۔ رب نے کیا میں اینا تے راضی ہے میرے تے راضی۔ یہ بڑی وڈی ڈگری جے، جنت چ جانا جے نا قیامت نو، اچھی کہو جانا ہے۔ اللہ کہن کے جنتیوں کی چیز دی لوڑ ہے جے، اللہ لوڑاں تے مک گئیاں نے۔ ادھروں گمان کرنے ہیں ٹہنی سامنے ہوندی ہے، پھل توڑنے ہیں، بوجھ پانے ہیں، بلکہ آقا فرمان قیامت نو نا پرندہ روسٹ ہو کے نا بٹیرا ایتھے تے روسٹ کرنا پیندا نا۔ عائشہ بھی اج مینوں بٹیرے کھوائے نے، تاں قرآن پڑھیا جائے۔
بولتے نہیں بٹیرا پی کے نا پلیٹ چ جنتی دے سامنے آ جائے گا تو پتہ کی کہے گا بٹیرا جنتیا کھاندا کیوں نہیں بٹیرا آکھے گا تو کھاندا کیوں نہیں اللہ اکبر تے ویکھو حوراں وی ہون گیاں پتہ جے نا حوراں دا بول دے نہیں ایک مونا دا مولوی جی 72 ملنیاں نے میں کہا حوراں عملہ دے حساب نال ملنیاں تو کٹھیاں ہی 72 لین دے ہیں میں کہا اگر کردار چنگا ہویا تے حوراں جے نہیں تے جے کردار برا حورے تے وڈ تے پینے تے پینے ہی پینے ایتھے تو ایک بیٹی بہن دا رشتہ کرنا ہوئے تے منڈے دا حسب و نسب وینا ہے ویندے ہو کہ نہیں بھراواں دی وکھری سر پیرے پیو دی جُتی ٹوٹ جاندی ہے بچی دا رشتہ اللہ نے تو ایک دینا ہے دینی ہے تے 100 پون چھان کرنا ہے میں تینوں 70 دینیاں نے میں کچھ نہیں ویکھنا بول دے نہیں ہوں میں بھی کچھ ویکھ کے دینیاں نے بھی تیرا کردار حوراں لین والا کہ حورے کھان والا وہ کردار چیک ہونا جے پھر حوراں ملنیاں نے تے ایتھوں کردار چنگا بنا کے جایا جے حوراں وی ملنیاں نے تے اللہ کہن کے جنتیوں کہ چیز دی لوڑ اللہ کو نہیں لوڑا ایتھے کیڑیاں رہ گئیاں نہیں جنت فرمایا 2 چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نبی نو بھی نہیں دتیاں حدیث بخاری دی ہے پہلی گل اے وے جنتیو اج میں تھانو اپنا دیدار کرانا چاہنا کرنا جے نا انشاءاللہ بولو وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے تے گل بڑی با کمال ہے جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کستوری نال لگے وچ گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے ایک چاندی دی ایک سونے دی مٹی امبر دی گارا کستوری دا خطاب اوتھے بھی یوسف فضل کہو انشاءاللہ کی ہویا جی انشاءاللہ جے معاہدہ نہیں جانا تو پھر جانا کنے تے اگے سن لو پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی اوتھے جوانی ہوے گی بڑھیا ہونا ہی نہیں کیوں بابے ہو بڑھیا ہونا ہی نہیں ایتھے ہی بڑھے ہوئے اوتھے نہیں ہونا اوتھے قد بابے آدم دا ہونا 90 فٹ جوانی نبی عیسیٰ دی 33 سالہ حسن نبی یوسف دا آواز نبی داؤد دی صبر نبی ایوب دا بولی آمینہ دے لال دی مزہ نہیں آ جائے گا او دو جانا اللہ اکبر پجی ہوئی مچھی دی فیصلہ بادیو پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی اوتھے جوانی ہوے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے وچ جنتاں دے عجب کڈا سونا سما اوپر بہار ہوے گا جدوں سونے اللہ دا دیدار ہوے گا کڈا سونا سما اوپر بہار ہوے گا جدو سونے اللہ دا دیدار ہوے گا ویندے رب نو پے اوتھے اے سارے ہون گے کہو انشاءاللہ اللہ کہن گے جنتیو اج میں تھانو اپنا دیدار کرانا چاہنا وا اللہ آؤن گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا ہے تے دوسری آخری نعمت کی ہے جنت دی فرمایا جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا اج تو بعد میں تھوڑے تے ناراض ہونا ہی نہیں جنتیاں دی آخری نعمت ہے رب دی رضا آخری نعمت جنت تے ابو بکر دی واری آئی رب دنیا چی آندا ابو بکر میں تیرے تے راضی ہاں
عمر میں تیرے تے راضی ہاں، عثمان میں تیرے تے راضی ہاں، طلحہ زبیر میں تواڈے تے راضی ہاں، سعد سعید میں تواڈے تے راضی ہاں، بدر احد خندق والےوں میں تواڈے تے راضی ہاں۔ پتہ اے چلدا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ اینی نبی دے صحابہ رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ اللہ نے میری جماعت ہے، میری عمران خان دا میری جماعت ہے، نواز شریف دا میری جماعت ہے، بولتے اپنی پی والے اندر میری جماعت ہے، کوئی آندا او میری جماعت ہے، تے اللہ آندے نے اولئک حزب اللہ۔ خبردار بھائی، اگے کی کیا ہے؟ اللہ خبردار لکھیا ہوتا ہے نا کھمبے دے اوتے، خبردار اینے ہزار وولٹ بجلی تو گزر رہی ہے، خبردار نیڑے نہ جایا جائے۔ اللہ بھی آندے نے اللہ خبردار میرے صحابہ تے تنقیس نہ کرے آجے، میرے صحابہ تے تبصرے نہ کرے آجے، ابو بکر و عمر دے خلاف ہرزہ سرائی نہ کرے آجے۔ اللہ خبردار، پہلو کیا اولئک حزب اللہ، پھر اگے کیا اللہ خبردار ان حزب اللہ، اے بے شک میری جماعت تکے نال ہی کہہ دیتا ہم المفلحون، سارے ہی کامیاب ہیں۔ یہ آندہ 4 پاس ہوئے باقی فیل ہوئے، 1,44,000 سے آبادی جماعت۔ یار فیصلہ آباد کوئی سکول ہوئے 500 تعداد ہوئے بچیاں دی، 496 فیل ہون، 4 پاس ہون، کیدا قصور ہے؟ استاد دا ہی ہے۔ ہن ایک بندہ کہ 1,44,000 جو 4 پاس ہوئے باقی فیل ہو گئے تے اٹیک کدے دے وے؟ بولو نا، امینہ دے لال دے وے نا، بول دے نہیں، اٹیک دے نبی دے وے، لیکن ڈائریکٹ اٹیک کر نہیں سکتے۔ انہاں اٹیک صحابہ دے بارے پیغمبر دی ذات تے کیتا ہے۔ میں کہنا اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے، باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے، شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے، صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے۔ میرے نبی دی سیرت نو صداقت دی شکل چ ویکھنا ہی تے ابو بکر صدیق نو ویکھنا ہے۔ اگر نبی دی عدالت نو تو سیرت دی شکل چ ویکھنا ہے حضرت عمر فاروق نو ویکھ لے، میرے نبی دے شرم و حیا نو ویکھنا ہی، سدا شخاوت نو ویکھنا ہی، میرے نبی دے عثمان نو ویکھ لے، نبی دی شجاعت نو ویکھنا ہی، حضرت علی حیدر کرار نو ویکھ لے، نبی دے تقوی تے زہد نو ویکھنا ہی، عبیدہ ابن جراح نو ویکھ لے، نبی دے حافظے نو ویکھنا ہی، 5374 حدیث تے حافظ ابو ہریرہ نو ویکھ لے، نبی دی سیاست نو ویکھنا ہی، حضرت امیر معاویہ نو ویکھ لے، پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جہاد نو ویکھنا ہی، سیف من سیوف اللہ حضرت خالد بن ولید نو ویکھ لے، اوے نبی دی استقامت نو ویکھنا ہی، حبشے دے کالے بلال نو ویکھ لے، نبی دی جلوت تے خلوت نو ویکھنا ہی، میری ماں عائشہ صدیقہ نو ویکھ لے۔ نبی دی جلوت دی بھی ساتھ نے، خلوت دی بھی ساتھ، پیغمبر دی جنی خلوت دی زندگی ہے ماں عائشہ نے بیان کی، میرے نبی دی جلوت بھی پاک ہے، اونچی بولو خلوت بھی، نبی دی جلوت بھی دین ہے تے آقا دی خلوت بھی دین ہے۔ یہ ہے میں نبی دے سیاح، اے شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، اللہ تھانو نبی دے صحابہ دے لڑ لائے، پھر کہہ دیو شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی،
دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او غاراں دے ساتھی مزاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی انشاءاللہ اس واسطے تو آنا بدل کے معاذ اللہ میں تے کہنا پانی نہیں بدلیا جڑا نبی اسماعیل دیاں ایڑیاں دے تھلیوں نکلیا زمزم پیتا جو کہ نہیں بولو اللہ تانوں پیارے آمین زمزم کتھوں نکلیا پتہ جی مکے ہی نکلیا ہے پر نکلیا کیویں پتہ جی حضرت اسماعیل علیہ السلام میں کابینہ رو رہے نے پیاس بھوک دی وے اما جی حاجرہ صفا تو مروہ مروہ تو صفا صفا تو مروہ ستویں چکر تے مروہ تے کھڑیاں اللہ نے کہا جبریل جا جلدی جا ہن میری بندی پہ بس ہو گئی جڑا نا اسماعیل دے پیر جڑیاں دوویں لتاں چکیاں نے اسماعیل رو رہے نے ایڑیاں دے تھلے جا کے اپنا پار مار جبریل نے پار مارے پانی دا چشمہ نکلے لیکن اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں وہ پانی نو اسی گیلراں وچ پا کے گھر لے ہونے کئی کئی سال پیا رہندا نہ او دا رنگ بدلدا ہے نہ مزہ بدلدا ہے نہ ذائقہ بدلدا ہے بولو کیوں جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے رنگ نہ بدلے یار جس صحابی نو نبی دا سینہ بھی لگ جائے پسینہ بھی لگ جائے او کیویں بدل سکدا ہے پسینہ بھی ہے پسینہ کتنا اللہ ہے حضرت عبداللہ بن ام مکتوم نے پوچھنا لے پوچھے عبداللہ تو اکھا تو نبی نے نبی پاک تو بڑی جلدی لب تے عبداللہ بن ام مکتوم آندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمنہ دے لال لنگے سلیم نبی دا پسینہ لا لا کے بوتل چ بند پیاں کر دیاں نے پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا سونیا میرے گھر کستوری ہے میں چاہنی ہوں او دے اندر تھوڑا پسینہ مکس ہو جائے او دی خوشبو اور زیادہ ہو جائے حضرت انس دے گھر مہمان اوندے نے انہاں نے اس طرح رومال چ روٹیاں لپیٹ کے رکھیاں پونا گندا سی مہمان آندے نے یار پونا انس دھو لینا سی انہاں اتوں لایا جا کے تندوری چ سٹ دتا ہے کچھ کہن لگے انس تو غصے ہی کر گیا تینوں کیا دھو لین تو اگ جی چھوڑی چھڑیا تھوڑی دیر گزری اگ چوں رومال کڈیا چاریا روٹیاں نے وچھایا تے مہمان آندے نے ساڈی اکھ نے ایویں دا منظر نہیں ویکھیا ایک کپڑا کیویں بچ گیا اگ چوں انس گل تے دس تے حضرت انس آندے نے جگاں دے پیر ایک دن میرے گھر تشریف لے آئے پسینہ پونجن واسطے آپ نے کپڑا منگیا میں آپ نو کپڑا دیتا پسینہ صاف کر دے رہے تے جدو آپ چلے گئے اے رومال نو اساں سنبھال لیا جدو گندا ہوندا ہے اینو کدی پانی نہ نہیں اسی دھوندے نو اگ چ سٹنے آ نبی دے پسینے دی برکت ہی نہیں ہے میل سڑ جاندی ہے کپڑا بچ جاندا ہے او جس کپڑے نو نبی دا پسینہ لگے او کپڑا اگ چ نہیں سڑدا تے جے صحابی نو نبی دا سینہ وی لگے پسینہ وی لگے او کیویں سڑ سکدا ہے بول دے علم نشرح لو سینہ میرے پیر دا علم نشرح لو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا بھلی ہوئی قوم نو او سیدھے راہ پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا گل بڑی با کمال فیصلہ آبادیو جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے
اکبر کبیرہ جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا کون نبی دے صحابہ قرآن اعلان کر رہا ہے اللہ فرماندے نے قد افلح المؤمنون ادھر میرے وال دیکھو توجہ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون آئیے ذرا غور کیجئے فلاح پا گئے مومن نمازاں چ خشوع خضوع کرن والے لغو گلاں تو پرہیز کرن والے اللہ دے راج خرچ کرن والے کون نے نبی دے اللہ تھانوں مدینے لے جائے مدینے دے اندر اج بھی ایک راجی بینک راجی بینک او دے اندر دا کرنٹ اکاؤنٹ اج بھی حضرت عثمان دا کھلا ہے رضی اللہ تعالی مدینے دے اندر بیرے عثمان جڑا کنواں ہے نا حضرت عثمان نے 35,000 درہم دے کے اپنی ذاتی جیب چو خریدیا اج دا 1 کروڑ 10 لاکھ روپیہ بندا ہے اج تو کچھ سال پہلے میں دا ایسٹیمیٹ کڈیا سی ہن دا نہیں پتہ ہن تے درہم بھی ود گیا بول دے نہیں کیوں جی بھائی شراب درہم ود گیا اودوں درہم چاندی دا سی دینار سونے دا سی تے حضرت عثمان نے ایک وقت تے 600 اونٹ دتا ہے نا ایک وقت 940 اونٹ دیتے 60 گھوڑے دیتے 10,000 دینار دیتا 940 اونٹاں نو اگر ضرب دیتی جائے نا 5 لاکھ دے نال 5 لاکھ دا اونٹ لایا جائے تے 47 کروڑ روپیہ بندا ہے 60 گھوڑے ہون تے 2 لاکھ دا گھوڑا 1 کروڑ 20 لاکھ روپیہ بھی بندا ہے 2 لاکھ دا یہ گھوڑا ہے نہیں جڑے عثمان کو گھوڑے سن او عام گھوڑے نہیں سن اونٹ کوئی عام اونٹ سے نہیں سکتا 10,000 دینار دیتا 5.5 کلو سونا بنتا ہے 5.5 کلو سونے کا ذرا جا کے نا سویرے ایسٹیمیٹ لوایا جائے کہ سنیارے کو کتنا پیسہ بنتا ہے تو ایتھے 10,000 20,000 مسیتے دے گیا نا میں جی چندہ دینا مسیتے ایک ہور بھی سکی ہے جی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ سیر و علام النبلاء علامہ ذہبی رحمہ اللہ لکھتے ہیں عبد الرحمن بن عوف اتنا بڑا تاجر سی ایک اونٹ شام کی منڈی چوں نکل رہا ہے دوسرا اونٹ مدینے چ داخل ہو رہا ہے اتنے بڑے اور ایک دفعہ 700 اونٹ آیا مدینے چ ایک اونٹ سے 5 من وزن لدیا تے حضرت انس رضی اللہ تعالی میں اما جی عائشہ دے کول بیٹھا ماں جی عائشہ بیٹھے نا کچے مکان کمن لگ پے اما جی فرماتی ہیں انس کو زلزلہ آ گیا فرمایا نہیں ماں جی زلزلہ نہیں آیا عبد الرحمن بن عوف دے اونٹ لدے کافرے دے نا مال دے وہ مدینے چ داخل ہو رہے نے انہاں دے وزن ہی اینا مدینے دی کچیاں دیواراں تے مکان انہاں دے وزن دی وجہ تو کم دے نے تے اما جی فرماندے اچھا وہ عبد الرحمن بن عوف جی دے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چڈاری ماردا داخل ہو جائے وہ پتہ جی عبد الرحمن بن عوف جدوں آقا دنیا تو گئے تے آپ دے 9 گھر سن عبد الرحمن بن عوف نے مسجد نبوی وچ کھڑیا ہو کے کیا سی اج تو بعد نبی نے 9 گھراں دا خرچہ کلا عبد الرحمن بن عوف تے اور جدوں فوت ہوئے انہاں دی ایک ایک بیوی نو کتنا مال آیا پتہ جی
4 بیویاں سن، 4 بیویاں نو 80,000 دینار آیا تے سونے دیا اٹاں کہاڑیاں نہ کٹ کے دتیاں تے بکریاں دا پتہ ہی کوئی نہیں کنا کو. یہ عبد الرحمان کون ہے جڑا ہجرت کر کے مکے جو مدینے آیا؟ بیوی سہریاں کھو لئی، بچہ بھائیاں نے کھو لیا، جائیداد اپنے نے کھو لئی، ننگے پیری چل کے ٹارتا لباس پایا مدینے آ گئے. آقا فرماندے نے عبد الرحمان آ گیا جی، اللہ رسول آ گیا، سب کچھ لٹا کے آئے. فرمایا عبد الرحمان سب کچھ لٹا کے آئے، رب کو جنت پا کے آئے. کچھ بھی نہیں لٹا لیکن اللہ نے اتنا مال دیتا. یہ بھی تاج ہے. آن کے عبد الرحمان بن عوف نے سنائی، عبد الرحمان اما جی عائشہ کو ماں جی واقعی بھی سنی. فرمایا ایک دفعہ نہیں کئی دفعہ اعلان کیتا مدینے کے 4 دروازے 700 اونٹ کھلار کے بیما پلانے، بیما سامان، بیما اونٹ سارا کچھ مدینے کے فقراء ہی دے رہے. اور حضرت عثمان نے جڑا کنواں خریدیا وہ دوالے 1500 باغ کھجور والا، 1500 باغ. وہ دیکھ بھال آلے سعود نے کی، وہ پھل مکے دیا عرب دیا منڈیاں چ وکیا. سارا پیسہ کتنے آیا؟ عثمان دے اکاؤنٹ چ. یہ پاکستان دی حکومت نہیں، یہ ہوندی تے نا باغ بھی نہیں رہن دینا. ٹیکس ایویں نہیں تھانوں لگدے، انہاں دے اپنے ٹھڈ پورے ہون تے تھانوں ٹیکس معاف کرنا. آئے دن ٹیکس، آئے دن ٹیکس، ہر مہینے بجلی ودی ہوندی ہے. کوئی توقی نہیں پاکستان. غریب مرن دے نے خودکشیاں کر کے. کنے لوگ نے جڑے احتجاج انہاں دی سنتے ہی نہیں، سنی نہیں جاندی. وہ پیسے دی پھر ایک جگہ خریدی ہے مدینے دے اندر، وہ دے اوتے ایک بلڈنگ بنی ہے فند کے وقفے عثمان بن عفان رضی اللہ تعالی. جدوں میں جانا وہ بلڈنگ ویکھ کے آنا شکر اج بھی ہے مدینے. وہ دی سالانہ آمدن بھائی عثمان پتہ کنی ہے؟ 50 ملین ریال. 25 ملین ریال آج بھی مدینے دے فقراء، یتیم، مساکین، بیوہ عورتیں تقسیم ہو رہے ہیں. اور 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ سے جمع ہو رہے ہیں. اور مدینے دے جڑے بلدیہ دے دفاتر نے انہاں دے پانی تے بجلی دا بل آج بھی حضرت عثمان بن عفان دے نام آ رہے. آج بھی ہن بھی اینو میں کرامت نہ کہا دے اور کی کہا؟ اے نہیں ولی تے ولیاں دی کرامت دی. عثمان گئے نو کنی 35 ہجری چ حضرت عثمان شہید ہوئے نے. صاحب لاؤ کنے سو سال ہو گئے نے، لیکن اکاؤنٹ اج بھی چل رہے ہیں اور قیامت تک چلنا ہے. والذین هم للزکاۃ فاعلون. اللہ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها كان غراما انها ساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب
إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللہ جس نبی تے چٹھی اتاری ہے وہ روزے تے کروڑا رحمتاں نازل. نبی دے صحابہ عباد الرحمان نے زمین تے چل دے نے تے کسے نو دکھاندے ہی نہیں تے انہاں نال جاہل مخاطب ہوندے نے آندے نے قالو سلاما. وہ جاہلاں نال مخاطب نہیں ہوندے. والذین یبیتون لربہم سجدا وقیاما. نبی دے یاراں دیاں راتاں کلباں چ نہیں گزردیاں, میخانیاں چ نہیں گزردیاں, قبراں تے دھوئے تخا کے نہیں گزردیاں, قبراں تے بھنگاں تے چرساں پی کے نہیں گزردیاں, لوکاں دے جھگے لٹ کے نہیں گزردیاں. انہاں دیاں راتاں والذین یبیتون لربہم سجدا وقیاما. قرآن تو بڑا ہی میٹھا ہے, انہاں تے شاید دا ڈرم بھی میٹھا نہیں. جس نبی تے سینے تے چٹھی اتاری ہے اللہ دے روزے تے کروڑا اربا خربا رحمتاں نازل. مکہ فتح ہوندا ہے تے ابو سفیان نے کلمہ پڑھ لیا تے گھر گیا تے ہندا نو آندا تو بھی کلمہ پڑھ لے. ہندا نے وٹ کے چپیڑ ماری ابو سفیان چوری دے منہ تے. آندی یہ ساری زندگی محمد دی مخالفت چ گزار دیتی ہے تے چھتی کلمہ پڑھ گئے, ہن مینوں بھی آنا پڑھ لے, جا کام کر میں نہیں پڑھنا. یہ جدوں فجر دی نماز پڑھ کے گھر گیا نا تے اجے دروازہ کھولیا نہیں تے اگوں ہندا تے کلمہ پڑھن دی آواز پئی آوندی ہے. پوچھیا ہندا تو تے بڑی سخت دل ہے تے کلمہ کیوں پڑھنی ہے بھئی؟ ہندا آندی ہے ابو سفیان تینوں میں کی دساں, پچھلی رات دا ٹائم سی تے میں کعبۃ اللہ دے اندر نظر مارنی ہاں, مینوں تے اسی بیت اللہ فتح ہویا ہے. نبی دے صحابہ نے شراباں پیتیاں ہون گیاں, کوئی کنجریاں ناچ کردیاں ہون گیاں, لیکن میں جا کے ویکھیا تے پیغمبر دے یاراں نے بیت اللہ نو گھیریا سی. کوئی شکرانے دے نفل پڑھدا سجدے چ ڈگا, کوئی رکوع چ ڈگا, کوئی قیام چ کھڑا ہے تے رون ڈے نے. میں نبی دے یاراں دے سجدے رکوع ویکھ کے کلمہ پڑھن تے مجبور ہو گئی ہاں. والذین یبیتون لربہم سجدا وقیاما. رات لنگ جائے نہ نبی دے صحابہ دی بات مکے تے نہ نبی دی نعت ہی مکے. تے نبی دے یار والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم. تیرا در چھڈ کے کتے جاواں میں, کنوں دل دا حال سناواں میں, اور کدے اگے ترلے پاواں میں. بوا ہور کوئی مینوں وکھا دے توں, دل قدسیاں دے تڑپا دے توں, سائیں وحدت ناد وجا دے توں. تیرے در تے آئے روڑ روڑ کے, تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے. سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے, ایک خیر دا چٹکا پا دے توں.
اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں، سادیاں منتاں نے تیرے اگے زور نہیں، ساڈے پاپاں دی گٹھڑی پھول نہیں، جا بخش دیتا فرما دے تو ربا آن ڈگے در تیرے تے، رکھ آساں فضل گنیرے تے، ہن سختی نہ کری میرے تے، جا بخش دیتا فرما دے تو نبی دے یار رون والے نے، اللہ نو منان والے۔ اج کل دے ولیاں دا بڑی عجیب کرامتاں نے نا، انہیں اتھوں ملنگنی کڈی، انہیں اگے ویچی، انہیں پھر اگے ویچ چھڑی، انہیں او دی لین دی آندا بھی کرامت ہی ہے، وہ بولتے نہیں۔ یہ ولی ہے نا آدھے وہ بولو تے صحیح، جو پابند سوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی سنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاکدا اے، قرآن اس نو ولی آکھدا اے۔ ولی وہ نہیں ہوندا جو تونبا بجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے، مرزا تے صحبہ جنوں حال پاوے، ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے، بہو بیٹی لوکاں دی جو تک دے نے، ولی نہیں بدماش جگ دے نے، ولی او نہیں ہوندا جو پنگا کٹاوے، نشا پی کے تر دیاں خبراں لے آوے، ککڑ بٹیرے تے کتے لڑاوے، ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے، شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا، رزق پاک اللہ ولی نو کھواندا۔ ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، ولی داڑھی اتے فراوندا نہیں رہندا۔ بول دے نہیں، ایتھے ولیاں دا معیار بڑا عجیب ہے، مچھاں بھی چٹم تے داڑھی بھی چٹم، میں تھوڑی جی سرخی لا دے شریفاں بھی لگے۔ ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا، نہ پاوندا تمالا موڈے رکھ ڈنڈا، ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا، ولی دن رات اندر عبادت لگاندا، ولی ویکھیاں خدا یاد رہندا۔ جیسے آبا ولی نہیں تے جی زمین دی دھرتی تے ولی۔ باپ سی یمن، حضرت علی نے یمن تے حملہ کیتا تے اسلام دا پرچم لہرا دیتا۔ بعد واقع ایک بت سی، بعد واقع ایک بت سی، وہ بت نو بھی توڑ دیتا تے اوتھوں نہ حاتم تائی دی بیٹی نو گرفتار کر کے آندا، جہدا سر ننگا جدوں آقا سامنے آئے تے نبی نے اپنا نا کمبل پاک مزمل چادر دے سر تے دے بس نبی خیمہ لگ گیا، انہوں قید کر دیتا، انہیں بلال دی اذان سنی، نبی دا قرآن سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ پتہ کیا آندی اللہ رسول میرا بھائی نے جا کے شام دے جنگل چ ڈیرے لائے نے، مینوں اوتھے پہنچاؤ، اور میں جا کے دساں کتھے لوکی پھرنی ہے، کتھے لوکدا پھرنا ہے۔ اللہ نے کائنات کے سارے سکون تے محمد دیاں جتیاں چ رکھ دیتے۔ آقا فرماتے ہیں انہوں قافلہ آئے گا سب، میں تمہیں بھیجیا تھا صفحہ، پریشان کیوں نہیں؟ میں کہے قافلے میں نہیں جانا، جڑے تیرے یاراں نے یمن چ آندا ہے وہی مینوں شام تے چھڈ کے ہو۔ قافلہ تیار ہویا، انہوں نے کوٹھڑی تے بٹھایا، چلتے چلتے شام کے جنگل کے قریب پہنچتے تے دوروں علی ویندا ایک بی بی ہے جڑی سواری تے سوار ہے، یہ تے میری جمی پین صفحہ ہے۔ اللہ اللہ توجہ کریا جے تے اگوں وانڈی آوندا ہے، بہن نو اتاردا ہے، آندا نہیں پینا باقی گلاں بعد چ کران گے، اینے دن مدینے رہ کے آئی ہیں، دس تیریاں عزتاں دا کی حال ہے، ایڈے ایڈے جواناں نہ سفر کر کے آئی ہیں جنگلاں دے وچوں، دس تیریاں عزتاں بھی محفوظ نے کہ نہیں؟ ہن عدی دی بہن کی آندی ہے،
آندی ہے وے ویرا او عزت مینوں تیرے گھر دی چار دیواری چ نہیں ملی جیڑیاں عزتاں محمد دیاں جُتیاں جو پا کے آئیاں حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جیڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا تے پتہ کی آندی ہے سنو سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لگ چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پے ننگے ادھر میرے وال ویکھو بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے تے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تیری رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں او چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل اے لے گئے سی مینو لے آئے نی مینو اے ایڈے نہیں بولے بالے آنکھ چا انہاں نیوں تکیا اے ایڈے نہیں کرما والے وے ویرا تو کی انہاں دیاں صفتاں سن ویکھ انہاں دا چالا ویکھن والا اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ الحمدللہ رب العالمین ولا متقین والصلاة والسلام على عباد المرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا بھائی فروغ ڈوگر صاحب اور انہوں نے رفقا دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرما جن سامعین حضرات تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما اللہ سارے سامعین دا آنا قبول فرما سامعات دا آنا قبول فرما اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ ساڈے بھائی شراز صاحب بھائی سجاد صاحب دے والدین نو صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما اللہ انہاں دے بچیاں نو قرآن دے قاری قرآن دے حافظ بنا اللہ جنہ جنہ نو اولاداں دتیاں نے اولاداں نو نیک بنا اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا اللہ جتنے دوست احباب تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما بھائی محبوب صاحب دی والدہ اس طرح بھائی عبداللہ صاحب ماشاءاللہ یہ بھی ایک بہت بڑا ذریعہ تبلیغ و پھیلان دا اللہ انہاں دی محنت کوشش کاوش نو اللہ قبول فرما میرے اللہ جتنے دوست احباب شرک و بدعت دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما میرے اللہ میری ماما بہنا دا آنا قبول فرما میرے بھائیاں دا آنا قبول فرما اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ یہودیاں دا قلع قمع فرما اللہ یہودیت دا خاتمہ فرما اللہ اسلام دا بول بالا فرما میرے اللہ مسجد اقصی نو یہودیاں دے نرگے چو آزاد کرا دے میرے اللہ مسجد اقصی نو آزادی نصیب فرما میرے اللہ جتنے مسلمان ظلم و ستم دا شکار نے اللہ مسلمانہ دی غیب دے خزانیاں چو مدد فرما میرے اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما اللہ میرے مائی باپ دیاں قبرانو جنت دیاں قیاریاں بنا اللہ میرے امی ابو چاچو دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما میری اہلیہ دی قبر نو جنت دا بغیچہ بنا میرے اللہ بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما میرے اللہ جتنے مسلمان
بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں بیٹیاں عطا فرما اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں نیک صالح بیٹے عطا فرما میرے اللہ ساڈے رشتہ داراں وچ کوئی شرک و بدعت دی دلدل چ پھسیا ہے توحید و سنت دی سمجھ عطا فرما قبر حشر دیاں سختیاں کولوں محفوظ فرما نبی دے ہاتھ چوں حوض کوثر دا پانی نصیب فرما اللہ اللہ سانو قبر دے عذاباں کولوں محفوظ فرما اللہ میدان محشر دیاں ذلتاں کولوں محفوظ فرما نبی دے جنڈے لوائے حمد تھلے جگہ نصیب فرما میرے اللہ جتنے دوست احباب تشریف لے آئے اللہ سب کا آنا قبول فرما اللہ سب کا آنا قبول فرما جتنے آئے تیرے بندے بندیاں دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله